الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم اللہ کر میں نوکر جی اس کام تو علاوہ کہنا تا کوئی غم نہ ویکھو بسم اللہ کر میں نوکر بہناں دے پردے سلامت اونے دیاں دے پردے سلامت اونے جائے فوج دا ٹورا جرنیل ونے تے تھی ویدیاں ختم لڑائیاں کمی نے اساس کیا دیانا او لے گیا ہے جیندی آسو دے ٹوریاں وطن تو زہرا اوکار دید فرا
رو رو کے آدھیان غازی جنگ موک گئی ہے جی کران بسم اللہ کر میں نوکر جی میں نوکر جائیں بین جائیں فوج دٹوران جرنیل بجے تیتھی ویندیاں ختم لڑائیاں کمینے آساس کیا دینا او لے گیا ہے جیندی آسوتے ٹوریاں وطن تو زہرا او کار دید فرا کر کے آدین غازی جنگ مک گئی ہے وات کیوں لٹیا ہے ساکو خیمیان سکینہ وین کر کے آدین چاچا تیرے ٹورند بعد میرے دور لے گئے زینب وین کر کے آدین غازی تیرے ٹورند بعد میری چادر لٹی گئی ہے کبرا وین کر کے آدین چاچا تیرے ٹورند بعد میرا داج لٹی آگیا ہے بسم اللہ کرم بھئی بسم اللہ کرم بڑا سونا استقبال کیتے تو ساں میرا دل میں فضائل چند جملے پڑھتا ہوں مگر تہاڈے ماحول نو دیکھ کے میرا دل چاہندا ہے بالکل وقفہ نہ کراں دو سطرہ میں صاحب دیاں طالب دعا اے او غازی ہے جدے آسرے تے علی دیاں دیاں وسطہ نانے دا شہر چھوڑ کے کربلا ٹرائیاں سن سو غازی دے مان دے کربلا آئیاں او وفادار جرنیل حسین دا جتھے حسین دا پسینہ گریا اتھے اپنے خون دا قطرہ گنانا منتہائے زندگی سمجھتے آئے بھرا ہو کے ساری زندگی بابا جی بھرا ہو کے ساری زندگی نوکر سدوایا جس ویلے امام حسین مولانا عباس ہاتھ بن کے سر جھکا کے آکھنا جی میرے سردار معظم میں صدقے ہو پواں ساری زندگی نوکر سدوایا علی دیاں دیاں دے دروازے دا پہرے دار رہا مگر پھر پہ آداں علی دیاں دیاں اسے دے آسرے تے مدینہ کربلا آئیاں اوکھے سفر عبور کر کے دو محرم کربلا پہنچے ستویں نو سیدان دا پانی بند ہویا اور او نہ سکے تے ہائے ضرور کری ستویں نو سیدان دا پانی بند ہویا اٹھ نو اوکھی گزری دامی ددین چڑھیا تے باغ بتول تے لٹ پے گئی ہر پاسیو مارو مارو دیاں آوازاں میں صدقے ہو پواں میں نہ کہ بسم اللہ کراں جی بسم اللہ کراں بسم اللہ کراں زندگی دراز ہوے جی چار علی مدینہ حسین نال ٹرن دامن وقت وچ گنجائش نہیں کہ چواں دا میں ذکر کردا
ایک دا ذکر کر سکساں جدا نام عباس ہے بابے دیاں شکلاں لے زینب دمانے حسین دا نوکر صدویں دے بسم اللہ کراں ہائے تیری قبول ہوے حسین دا نوکر صدویں دے دامی علی دین حسین دے کول کئی ویری آیا ہے مولا میں نے اجازت دیو مولا کھنا گازی تر جا میں تنکی میں بھیجا تو میری فوج دا جرنیل ہے تو میری فوج دا سپہ سالار ہے او میں صدقے حکماں جتنی دفعہ جناب عباس آئے نا سات یا اٹھ دفعہ سرکار وفا آئے نا اجازت واسطے جتنی دفعہ آئے ہر دفعہ حسین دا وین ود گیا پہلی دفعہ سرکار عباس آئے مولا اجازت حسین تلی ٹیک کے اٹھے پھر آدھی دہاڑی چمکیا کیا عباس تو میری کمر دا زور ہے تو زینب کلثوم دا مانے جد بار بار اصرار کیتا نا سرکار وفا نے جو مولا میں نے اجازت دیو میں میدان میں نہ وات حسین عباس نو نہیں آکھے تو نہیں جانا بکیے دو منہ کر کے آدھے اما زہرا جس نو دعا مچ منگ دی رہی ہیں او غازی میں نے کلیا پیا چھوڑ مرحبا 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 بسم اللہ اما زہرا مینو غازی کلیا پیا چھوڑ دے حسین عباس دوسری دفعہ آئے حسین دبت بین بات کیا ہے نجف دمان کر کے آکھا بابا یا علی من غازی کلیا پیا چھوڑ تریجی دفعہ آئے وات بین ودیا مدینہ دمان کر کے آدھے نانا محمد من غازی کلیا پیا چھوڑ دے وہ میں صدقی ہوں جتنی دفعہ سرکار عباس آئے نے حسین دبکرا بین جتنا ستویں دفعہ آئے نا تو اجازت نہیں ملی خیمے چ حالت کیڑی آئی عباس والے تے جناب لبابا فضل دی پاک اماں ایک چھوٹی جی گٹھڑی بنا کے بی بی ہاں نال لائی کھڑی آئی جناب عباس ڈٹھا فرمایا فضل دی اماں علی دیاں دیاں نو کلیاں چھوڑ کے کتھے جان دے ارادہ ہے تے جناب بے لبابا فرمیلین فضل دا بابا میری لکھ جان قربان ہوئے علی دیاں دیاں تو میں کیوں کلیاں چھوڑ کے جانے تے فضل دی ماں پھر گٹھڑی بنا کے ہاں نال جو لائیا تے چلی کتھے ہیں رو کے آدھیے نجف تو منہ کر کے میں بس میں ایک گزارش پہ کرنی ہاں تے چاندی اے ہاں جو میں نجف ونج کے علی مولا نو آکھاں تیرا عباس جیندا اے تے حسین دیاں دیاں تسیاں صدقے ہوما صدقے ہوما لبابا حسین اجازت نہیں دیندے بی بی رو کے فرمایا حسین عباس میں کیا کراں حسین دی دھی سات دفعہ آئیے جس ویلے آویا میں قرآن کھول کے قرآن دی تلاوت کر دیا کہ حسین دی دھی میرے تے سوال نہ کرے مگر بی بی آدھی ہے میں مر جاندی میں او موقع نہ ویکھ دی عباس فرمائے دن کیڑا بی بی آدھی جدہ ستویں دفعہ آئیے نا تو میں ویک کے سکینہ نو قرآن کھول کے تلاوت شروع کی تیئے
میں صدقے او پواں سکینہ وت میرے والے پاسے نہیں آئی خیمے دے در تے خیمے دی چوب نپ کے باندھی مٹی تے بہ گئی پیالہ مٹی دا زمین تے رکھ کے آسمان تو منہ کر کے آدیا میرے اللہ انشاءاللہ غریب کوئی نہ ہوئے میرے بسم اللہ بھائی بسم اللہ بھائی بسم اللہ میں ایڈی غریب ہو گئی ہاں اج میری چاچی بھی میرے نال گل نہیں پی کرتی یہ گلاں پئی ہوندیاں یا حسین دی تسلی بچ چاچی کو لئی چاچے دی کلائی ہتھ پایا بس آخری دو یا ترے منٹ دو وین کرنے طالب دعا چاچے دی کلائی ہتھ پائے ادھی چاچا منت کر دیاں میرے نال اوتھے لے کے آئیے جتھے چھ مہینے دا بیاہ براہ دے منہ تو کپڑا ہٹا کے آدھی چاچا ہکا گل پوچھنا چاہنی ہاں میرے براہ کوئی چوکھا پانی پینا ہے چاچا ایک گھوٹ پانی دا مل لے میرا براہ بچ پوسی سکینہ تیرا بابا اجازت نہ دیا میں وکیل بن دیا میں سفارشی بن دیا میں یقین ہے میرا بابا انکار نہ کرے سکینہ سفارشی بن کے چاچے نو نال لے کے آئی بس بھائی آزاد آ رہو اوکھی ملی اجازت لمبڑ نہ کرا اوکھی ملی اجازت حسین فرمایا میری طرف اجازت ہے ونج اس دے دروازے تے جس تیری ضمانت چاہیے جی او اجازت دے بھی تے بے شک میدان دو لگا جا دکھائے ہوئے میرے پاسے بس آخری بینٹ دعا جی آلیہ اجازت دے وے تے بے شک میدان تو لگا جا سرکار عباس نے آئے دے تطہیر پڑھنے شروع کی تھی اولے اولے ٹر دے ویاں دن اپنے آپ نو آدے آدھنا اللہ جانے آلیہ اجازت دے سے یا کوئی نہ ایسے لگی آلیوں قیامت منظرہ روندو یا جناب عباس آلیہ دے دروازے دیا اے جدد روندو یا لے جا آلیہ سنے عقل مار گیا دیا اممہ فضا پتہ کر من اینج لگ دے جے میں میرا غازی ودروں میں صدقی اپا مبئی میں نے اینج لگ دے جے میں میرا غازی ودروں دے جناب فضا یہ دروازے تیرے ٹھائے غازی دیا کھانے ساون دے بدل او میں قربان ہو جاواں داڑی جوان جو لڑ لڑ کے زمین پشتی پئی ہے قیامت دا منظر ویکھ جدا جناب فضا واپس ولی ہے ہاتھ بن گیا دیا لیا تو صدیق مادی صدیق دیئے بے شک تیرا غازی برا پیاروں دے اور میری آلیہ سین دی آواز دی اما فضا غازی نو آکھ زینب بیان دی اندر لنگا جدا جناب فضا نے یا پیغام جناب عباس نو دیتا ہے عباس درون ود گیا حکر مار گیا در میں اندر کیویں آواں میری ماں میں نو منع کیتا میری ماں میں نو آدھی آئیو علی دیا دیاں تو قنیز مرحبا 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 بھائی مرحبا بسم اللہ اس غم تو علاوہ کہنا آدھا کوئی غم نہ ویکھو میری ماں میں نو منع کیتا او علی دیا دیاں تو قنیز پتر زہرا دیا دیا دے خیمے دے اندر نہ جا اے اگر جدا سنیے میری آلیہ سین انجائیے جی میں جیک دو پانی آوے خیمے دے درد لگی آئیے غازی دی تھوڑی تلیات رکھیا دیا ہے عباس اوہ ان گالکار جڑی لازب پہ لکی دی اس غازی سر جو کئی گلے اگل مار گیا دے میری مرشد آدھی میں تا دفیا جو میری ماں میں نو منع کیتا او علی دیا دیا او بطول دیا دیا انتوں قنیز پترے ارنی علی دی دیا غازی دے گلج بائیں پاکیا دے غازی میں تیجی قسمے مدینے جو میں دو کام کی تین یا قرآن چاہے یا میں تینوں چاہ کے کھڑے
مرحبا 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 بسم الله اس غم تو علاوہ کہ نہ دا کوئی غم نہ ویکھے میں مدینے صرف تو غمگی دن یا قران چاہے یا میں تن چا کے کھڑے دے رہیاں میں زندگی چ ہور کوئی غم نہیں کیتا کنے دا میری بہت ساریان جڑیاں میں مصلی دے لے وے دی غادی میں تن چا کے کھڑے دے رہیاں ہن میں دس جنہاں نو چا کے کھیندے او ماڑون دن یا نوکر مرحبا مرحبا بھائی مرحبا او نوکر نو نہیں ہوندے او بھرا ہوندے او مان ہوندے غازی میں تن جا کے کھڑے دے رہی ہاں تو زینب کلثوم دا مان ہے آزادارو میری آلیا سینڈ دی آواز آندی غازی ہن دس آیا کیوں ہے ہاتھ بدے کھڑے اکھا وستیاں پئیاں زمین پستی پئیاں اکھا بند کر کے آ دے آلیا میں تیرے کول موت دی اجازت منگنا ہے جد موت دا نام آئے میری آلیا سینڈ دی آواز آدی میں جان دیا علی دی دیاں میں جان دیا تین ٹر جانے میرے سر تو چادر لے جانی غازی جے تک تو جی دے میرے سر تے چادر میں ایک منت کرے نہیں آئے میرے تے ایک منت لا آزادہ نو عباس دی آواز آدی دس میری آلیا سینڈ کیڑا حکم ہے کہ آنکھنا چاہ دیو میری آلیا سینڈ دی آواز آدی غازی میں پیا دیا ایک دفعہ میرے سامنے گھوڑا منگوا میں ساری زندگی تن گھوڑے تے سوار ہویا نہیں ڈٹھا میں دیکھا تو کیڑا سونا لگ دے او اس علاقے دے شرفا قیامت منظر مولا نے آلیا سین دے حکم دے گھوڑا منگوائے ہن جناب عباس ماں بی بی دے سامنے گھوڑے تے سوار ہوئے نا ہن میری آلیا سین دا ود وین ود گیا اے مایا بہنا بھاجاؤ میں غازی نو میدان پئی بھی دیا جدا غازی دے میدان بنجن دا نام آئے ساریاں بیویاں ماتمی حلقہ چا بنائے کوئی بی بی وین کر کے آدھی آئی برباد مدینہ کوئی آدھی آئی سوجو مدینہ ہر بی بی اپنی اپنی جاتے وین پئی کر دیے مگر آلیا دا ایک وکھرا وین آئے دو میں پائی سر تے رکھ کے آسمان دمو کر کے آدھی واہ جابا مرحبا بھائی مرحبا بسم اللہ ایک منظر اور بتاؤ تو میں دعا دے مجی بسم اللہ قیامت منظر میری آلیا سین دے سامنے جناب عباس گھوڑے تے سوار ہوئے مزدوراں دے وین ودین آلیا سین دے وین ودی گئے آلیا سین روکیا دیے واہ جابا آزادارو جناب آلیا سین نو جدا روندن ڈٹھے عباس گھوڑے دیواغ چاہیے آجا ستار میں قدم تے گھوڑا نا گیا یا گن پچھے کبھی بی دا وین آئے غازی واگروک میں پیاؤں دیا آزادارو جناب عباس نے جدا آلیا نو آدھا ڈٹھے گھوڑے دیا واگروک یا اینا جدا مڑک ڈٹھے تالی دی دی آدھی بھج دی آئی جلدی نال گھوڑے تو لہ بیٹھے نا ہاتھ بن گیا دن مرشد ذات کی نوکر نو حکم کروا میں لگا تو سگیوں تکلیف فرمائی ہن رونی علی دی دھی اچا بین کر کے رو رو کے پیا دی غازی یا کچھ پوچھنایا تیرے نال ایک سنا کرنی ہے غازی میں تیرے ماد بالا نو کیویں سمجھ